دنیا دی کوئی بدماشی، کوئی عیاری، کوئی گناہ ایسا لکھ کے لے آؤ، میرا یہ دعویٰ ہے کہ دنیا دا کوئی گناہ، کوئی بدماشی، کوئی عیاری ایسی نہیں جڑی مرزے چ موجود نہ ہو، تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہو۔ کوئی خوبی ایسی نہیں، بلکہ 1,24,000 انبیاء دیا خوبیاں دا مرکب مجسمہ اللہ نے اپنے محبوب نو بنا کے بھیجے ہے۔ میں گل دعوے نہ کہنا، انشاءاللہ یہی تقریر ساڈے سارے دی نجات کا سبب بن جائے گی۔ وہ انشاءاللہ منی قربانی گئی حضرت خلیل دی، فرما برداری تے طاعت حضرت اسماعیل دی، حسن حضرت یوسف دا، غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی، صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں چو، نرم تبا حال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواز سی داود دی تے شاہی سلیمان دی، قبضے چ مخلوقات ساری ای جہان دی، رب دے پیارے محبوب دے رفیق دا، صدق مشہور لوگو ابو بکر صدیق دا، عدل فاروق نو بھی دنیا ہے جان دی، شرم و حیا مشہور پیارے عثمان دی، اسی طرح روشن اس اللہ دے ولی دی، بہادری جہانی اتے حضرت علی دی، نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی، میں صفت کیڑی عرض کران آمینہ دے لال دی، مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ، اے ساریاں خوبیاں نے نبی دو جہان وچ، اپنے تے اپنے رہے غیرانو احساس سی، دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی، مجسمہ اوصافاں دا جوہرانی کاننی، آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی، لمحہ چوڑا قصہ تھے منو مقصود نہیں، او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں۔